مستی نہیں ہے لجپال علی ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ویر ہے پھر مینوں کہندے علی علی کر تیرے دکھ مک جان گے علی علی کر تیرے دکھ مک جان دے غم دے طوفان آپ رک جان گے تھوڑا تین مرتبہ ویرے رسول دا تھوڑا تین مرتبہ ویرے رسول دا بابا حسنین دا تے شور ہے بطول دا تھوڑا تین مرتبہ ویرے رسول دا بابا حسنین دا تے شور ہے بطول دا مرتبہ گٹان والے آپ مر جان گے اے مرتبے گٹان والے آپ مر جان گے اج نہیں تے کل سارے علی علی کہن گے مل کے بول اج نہیں تے کل سارے علی علی کہن گے سونے علی کملی والے دے کول بیٹھے نے آکھیا سونے علی پریشان ہون دی لوڑ نہیں اڑے اڑے جبریل آئے نے تیرا تے زارا پاک دا نکاح عرشاں تے ہو گیا ہے بات صدقے جاواں کملی والے میں قربان جاواں میرے کریم آقا اٹھے رہے اپنی بیٹی سیدہ طیبہ طاہرہ جدو کول گئے نے سر تے ہاتھ رکھیا ہے نبیاں دے سلطان فرماندے نے بیٹی جڑا میرے قبیلے وچوں سب تو اچھا انسان ہے او دے نال تہاڈا عقد کرن لگا وا اتنی گل کیتی زارا پاک مسکرا پیاں رب کعبہ دی قسم ویرو تسی تے میں جدوں رشتے کرنے آ دیاں تو کدی نہیں پوچھ دے نا نا حق بندا میرے نبی دی سنت تے پوچھیا کر پتر تو تے لکھ بارا پوچھنا رشتہ پسند ہے کہ نہیں بیٹی تو نہیں پوچھدا ادھر رب دا حکم ہے زہرا پاک نے جنہ پرورش نبیاں دے سلطان دی گودی وچ پئی ہے جدوں اتنی گل کیتی میرے سونے علی میرے سونے نبی آئے نے آ کے فرماندے نے سونے علی کول کیا یا رسول اللہ ایک تلوار تے ایک ڈھال تے ایک ذریعہ کے نبیاں دے سلطان نے فرمایا جاؤ ذریعہ لے جاؤ بازار دے اندر بیچ کے آؤ جدو لجپال علی لے کے نکلے نے ایک روایت دے مطابق ہے کہ سونے حضرت عثمان دے بیڑے وچ گئے نے دوسری روایت ہے کہ حضرت عثمان بازار دے وچ مل گئے جدو سونے علی نو ویکھیا آکھے علی ویرا آؤ سونا کدے پھر رہے ہو انج ہاتھ دے وچ ذریعہ کہ مبارک ہوئے نبیاں دے سلطان نے رشتہ دے دیتا ہے آجریہ بیچن واسطے آیا سونے نبی دے غلام حضرت عثمان غنی نے ادھر مشورہ دین والے حضرت ابو بکر صدیق نے ادھر مشورہ دین والے حضرت عمر فاروق نے اگو جدو حضرت عثمان غنی ملے رب کعبہ دی قسم آپ نے فرمایا سونے علی دس ذریعہ کنے دی دینی ہے انہاں کیا سونے ہو تسی دس دے وہ آپ نے فرمایا نہیں علی مال تیرا ہے قیمت بھی تو کرنی قیمت بھی تو سا کرنی مال تو اڈا ہے آپ نے فرمایا چلو جنہ دے 400 درہم کی تھی 480 درہم دا بھی کھل ہے 400 درہم کی تھی 400 درہم دیتے ذریعہ اپنے کول رکھی لجپال علی چلنے لگے انجھے دشمن نہیں کرتے سجا نہیں کرتے نہ سمجھ آوے تو فکری گال ہے جدو لجپال علی چلے نا سونا علی تینوں پتہ ہے یار تیری گال شادی ہے ولیمہ بھی ہے تو سونا علی اے 480 درہم تو لے لینے اے ذریعہ جیڑی ایک کتھو لیا لجپال علی آخ دینے سونا عثمان ان نبیاں دے سلطان ایک جنگ وچ دیتی سی چوم کے حضرت عثمان نے نا انج کر کے سینے نہ لا لی آکھیا علی سونا یار یاراں دی شادیاں تے ہن تو گفٹ دیندے نے گفٹ دیندے نے تحفہ دیندے نے تے اے سونا علی لے جا ساڈے نو گفٹ اے گفٹ تے تو جنی دیر جنگ لڑدا رہنا اسی بھی اپنا اکاؤنٹ کھول لاندے نیکیاں ساڈے ال وی اوندیاں رہنگیاں ہائے جدوں سونے علی لے کے نکلے نے 400 درہم اور دیتے 880 درہم لے کے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں حضرت علی جدو ویڑے دے وچ آئے میرے نبی مسکرا پے آکھیا علی تسی ذریعہ بھی
لے کے آ گئے ہو تھوڑے کول درمیوں میں موجود نے کدھروں لے کے آئے ہو حضرت علی فرماتے ہیں عرض کرتے ہیں سنیا او جڑا تہاڈا پیارا عثمان ہے اچھی کیا یار سبحان اللہ جڑا تہاڈا پیارا عثمان ہے اس دیتا ہے رب کعبہ دی قسم میرے نبی نے ہاتھ اٹھائے نے حضرت عثمان غنی واسطے دعا کی مالکا میں عثمان نہ راضی ہاں تو بھی راضی ہو جا میں عثمان نہ راضی ہاں جدے نال نبیاں دے سلطان راضی ہووا اوے ہوندے نصیباں تو صدقے جاوا مالکا میں عثمان نہ راضی ہاں تو بھی راضی ہو جا حضرت عثمان غنی واسطے دعا کی تھی ادھر بلایا حضرت ابو بکر صدیق نو بلایا عمر فاروق نو بلایا حضرت طلحہ نو بلایا زبیر نو بلایا ادھر حضرت بلال نو بلایا آکھیا میرے غلاموں آپ پیسے لے لو تجارت دا سامان خرید کے لے آؤ اوے یارا رب دا واسطہ دے کے آنا تیریاں میریاں دشمنیاں ذاتی بڑھ گئیاں نے رب کعبہ دی قسم نبی پاک صلی اللہ علیہ وسلم دا غلام بن جا اوے جے تو قریبیاں نال پیار کر رہا ہے ساڈے مسلک دے وچ گل جے کرنا چاہنا سن تینوں فقیر گل دسے دلیا سب تو قریبی رشتہ سرکار دا والدینی اس تو بعد میرے کریم آقا دیاں ازواج مطہرات جڑیاں ساڈیاں ماواں نے پھر قریبی رشتہ اولاد ہوندی آ سورے وی تے قریبی رشتہ دار ہوندے نے آکھیا جاؤ ابو بکر سامان خرید کے لے آؤ اے چیز لے کے آنی ہے علی سونا صبح ولیمے دا انتظام کرنا ہے جدوں ولیمے دا انتظام صبح کیتا گیا مدینے دیاں گلیاں جدو علی دلہا بن کے نبیاں دے سلطان دے ویڑے وچ آیا ہوئے گا رب کعبہ دی قسم کسے دی بیٹی ایم پی اے دی تے کسے دی صدر دی بیٹی ہے او تے معیار مطابق رشتہ تلاش کر دے رہے لیکن میں قربان جاواں اے نبیاں دا سلطان ہے اے نبیاں دا سلطان ہے جدے کر دے وچ سونا حضرت عثمان غنی وی سیرے بن کے آیا ہے اسے کر دے وچ علی وی جدوں سیرا بن کے آیا ہے تے استقبال ایم پی ایم کرے لوگ یاد رکھ دے فلانے دی شادی تے گئے او دی بیٹی دا بڑا استقبال کیتا گیا ہے بڑے پھول سٹے گئے نے نواز شریف دی بیٹی نو بڑا پروٹوکول دتا گیا ہے اے جدوں مدینے دیاں گلیاں وچ سونے علی دا میرے نبی دے غلاماں سونے علی دی برات آئی ہوئے گی صرف عام لوگاں دی گل نہیں کرتا نبیاں دے سلطان دی بیٹی دی گل کر لگا جدو سونے علی دلہا بن کے آئے کھوڑ کے پورا بھی استقبال کیتا ہوئے گا اچھی کہ سبحان اللہ فرشتہ بھی استقبال کیتا ہوئے گا رب جلال دی قسم جدے واسطے کائنات رب بنائی ہے جدے واسطے زمین و زمین بنایا ہے جدے واسطے رب نے سب کچھ بنایا ہے اور نبیاں دا سلطان مسجد نبوی دے سامنے کھڑیا ہو کے آکے آوے گا باقی سونی برات تے لاڑا کڈا سونا ہے لاڑے شک ہے اوے سب تو اچھا خاندان دے کائنات اندر کوئی چیما ہے کوئی چٹا ہے کوئی ملک ہے کوئی پھلروانے وہ بڑے اپنے اچھے دے رب کعبہ دی قسمیں اے سارے تو اچھے خاندان دی رشتہ ہوتا پیا جائے سب تو اچھے خاندان دا لاڑا بن کے ہوتا پیا تے سب تو اچھے خاندان دی بیٹی زہرا پاک دی شادی اچھی کہہ سبحان اللہ یار جرت نال کہہ آدھو تے سوکھے کی تھوڑا کر لیا کر کوئی جٹ بھی آ جاتا کہہ سبحان اللہ آئے آئے میں نئے تھے میں بالکل کلی بات والا شاہ جی ٹینشن نہ ہو اس کو سبحان اللہ میرے سونے کملی والے آئے آئے پر تہاڈی سبحان اللہ جڑی ہے نا ایک بار ہاتھ اٹھا کے کہو اے
پیسے والی داد کرتے ہو یا نہیں کرتے کوئی پرواہ نہیں، لیکن بھائی سبحان اللہ جے سب کچھ دیتا ہے وہ دی پاکی بیان کریا کرو، ٹک کے کریا کرو تے جڑے گھر دا ذکر ہوندا پیا تسی کھاندے ہی صدقہ دے ہو۔ یہ مینوں عزت ملیاں نے نا، مینوں عزت ملیاں نے، رب کعبہ دی قسم سید میرے علامہ دے نے، میں نیرا اج یہ تواڈے کول گل نہیں کر لگا، نیٹ ویکھ لویا جے، میں جس دن دا سیداں دا ذکر اندروں کیتا ہے نا، میں انہاں نوں چھڈ کے تے آیا وانٹے جو گل نہ ہوئے تو اینہ نو چھٹ کے دے آیا جدو دا میں ذکر ہے لے بیدہ کیتا رب کعبہ دی قسم کمی رہی میرے سونے نبی سنوال تے جدو برہات بیٹھی تیری میری برہات تیرے ویچ جاندی ہے اچھی کا سوانا میرا جالچ جاندی ہے زارا پاک دی برہات ستی مسجد نبی ویچ نبیان دے سلطان استقبال بگر دے جدو نبیان دے سلطان ممبر تے بیٹھے نے اور تیری میری بیٹی دا رشتہ جدو نکاح پڑھیا جاتا ہے مولوی پڑھا دیتا ہے کوئی ملک منصب ہوئے یا کوئی غور ہوئے نکاح پڑھا دیتا ہے جدو نبیان دے سلطان اپنی بیٹی زارا پاک دا نکاح پڑھا لگے نے ممبر تے نبیان دے سلطان نے بیروں کون زارا جڑیاں چل دیاں نے تے نبی پاک وانگو چل دیاں نے جنہ دی شکل و صورت میرے سونے نبی وانگو ہے پھر کہتے رسول اکرم کی پیاری دختر رسول اکرم کی پیاری دختر شہید اعظم کی پاک مادر رسول اکرم کی پیاری دختر شہید اعظم کی پاک مادر جناب مولا علی کی بانو جناب کی ملکہ جناب زارا نبی کی سیرت نبی کی صورت نبی کی سیرت نبی کی صورت نبی کا نقشہ جناب زارا نبی کی سیرت نبی کی صورت نبی کا نقشہ جناب زارا تمام حوریں کنیز ان کی تمام حوریں کنیز ان کی سبھی فرشتے غلام ان کے چلاتی ہے پھر بھی چکی چلاتی ہے پھر بھی چکی بغیر شکوا جناب زہرا جدو نبیوں دے سلطان میں خطبہ نکاح دا شروع کیتا توجہ کریا جے اور میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام ہو جدو سونے نے خطبہ شروع کیتا ہے اس وقت آواز خطبہ شروع ہو تو پہلے بلایا آقا اینا ابو بکر لبیک یا رسول اللہ ابو بکر آجا ابو بکر آجا اچھی کہہ سبحان اللہ اجے 15 منٹ پورے 16 پہنے میں پورا ٹائم کرتا ابو بکر آجا سنے بہ جا عمر آجا بہ جا نبیان دے سلطان نے جدو خطبہ پڑھیا ہے رب ذوالجلال دی قسم کہ سونا علی اینا گواما دے موجود دیاں تیرا نکاح زارا پاک نال کر لگا قبولی قبولے گواہ کون ہے کون گواہ کون ہے ایک ابو بکر ہے ایک عمر سونا ہے نکاح ہو گیا رخصتی بات چھوئی آخری 15 منٹ میں مثال پڑھ لیں اچھی کو سبحان اللہ